ہم حمد و نعت کے لیے دعوت دیتے ہیں جناب محمد سبحان عارف۔ اسی قرآن و حدیث نو منن والے ساڈی گل تو غور نہ سن لیا کر، جے شک ہووے ساڈی گل اندر مطالعہ قرآن مجید دا کر لیا کر۔ کیوں در در دھکے کھانا اے، کدی رب نو بھی سجدہ کر لیا کر۔ بہتی دیر نہیں لگ دی نماز اتے، آ کے رب دی نماز تو پڑھ لیا کر۔ او جھلیا ایویں مار نہ جھل، او دے فضل و کرم تے گل مک گئی ہے۔ او جھلیا ایویں مار نہ جھل، او دے فضل و کرم تے گل مک گئی ہے۔ اسی ہاں تے کیے ساڈے عمل، او دے فضل و کرم تے گل مک گئی ہے۔ او جھلیا ایویں مار نہ جھل، او جس نو چاوے ڈوب دیوے، او جس نو چاوے تار دیوے۔ اللہ جس نو چاوے ڈوب دیوے تے جس نو چاوے تار دیوے۔ اوہی پھیرے رت اوہی لاوے پھل، اچھی آکھو سبحان اللہ۔ اوہی پھیرے رت اوہی لاوے پھل، او دے فضل و کرم تے گل مک گئی ہے۔ او جھلیا ایویں مار نہ جھل، کیوں در در تے دھکے کھانا ہے، کیوں در در تے دھکے کھانا ہے، کیوں ایویں وقت گوانا ہے، کیوں در در تے دھکے کھانا ہے، کیوں ایویں وقت گوانا ہے۔ او دے در تے چل او دا بوہا مل، او دے در تے چل او دا بوہا مل، او دے فضل و کرم تے گل مک گئی ہے۔ او جھلیا ایویں مار نہ جھل، او دے فضل و کرم تے گل مک گئی ہے۔ اسی ہاں تے کیے ساڈے عمل، او دے فضل و کرم تے گل مک گئی ہے۔ او جھلیا ایویں مار نہ جھل، تیری اکھیاں وچ اندھیرا اے، تو دا بن جاؤ تیرا اے۔ تیری اکھیاں وچ اندھیرا اے، تو دا بن جاؤ تیرا اے۔ تو سجنا من مسلمان دی گل، تو سجنا من مسلمان دی گل، او دے فضل و کرم تے گل مک گئی ہے۔ او جھلیا ایویں مار نہ جھل، او دے فضل و کرم تے گل مک گئی ہے۔ اسی ہاں تے کیے ساڈے عمل، او دے فضل و کرم تے گل مک گئی ہے۔ او جھلیا ایویں مار نہ جھل۔ نعت سنانے جا رہا ہوں، توجہ سے سماعت فرمائیے۔ میرے آقا دے حسن و جمال اگے، میرے آقا دے حسن و جمال اگے، ہاتھ جوڑ کے قدسی کھڑے ہوئے نے۔ مینوں لگدا ہے جھنڈ تاریاں دے، زرے پاک نالین تو جڑے ہوئے نے۔ پہلی دوجی تیجی دا چن ویکھو،
نکتا سمجھو جڑے لکھے پڑے ہوئے نے ابروں آکاں دے ویکھ کے انج لگدا اے جویں کٹھے ہی دو چن چڑے ہوئے نے اچھی آکھو سبحان اللہ زمین سج گئی تے آسمان سج گئے زمین سج گئی تے آسمان سج گئے آقا میرے آئے تے جہان سج گئے آقا میرے آئے تے جہان سج گئے پتھر بھی کلمہ پڑھ گئے پتھر بھی کلمہ پڑھ گئے شجر بھی جھک گئے پتھر بھی کلمہ پڑھ گئے شجر بھی جھک گئے ظلم تاں جہالتاں دے راج مک گئے ظلم تاں جہالتاں دے راج مک گئے اللہ دی سوں دلاں دے وچ اللہ دی سوں دلاں دے وچ ایمان سج گئے آقا میرے آئے تے جہان سج گئے آقا میرے آئے تے جہان سج گئے ابو ایوب ماڑا سی ابو ایوب ماڑا سی نصیبہ دی سی گل سوہنا چل کے آ گیا غریباں دے ول سوہنا چل کے آ گیا غریباں دے ول پہلی بار جگتے میزبان سج گئے اچھی آنکھوں سبحان اللہ پہلی بار جگتے میزبان سج گئے آقا میرے آئے تے جہان سج گئے آقا میرے آئے تے جہان سج گئے زمین سج گئی تے آسمان سج گئے آقا میرے آئے تے جہان سج گئے او بیٹیاں دے قاتلاں ہے دل ہی ڈول گئے او بیٹیاں تے قاتلاں دے دل ہی ڈول گئے زہرا چین جدو میرے آقا بول پے زہرا چین جدو میرے آقا بول پے اے بول ساری دیاں دے اے بول ساری دیاں دے سرانو کج گئے آقا میرے آئے تے جہان سج گئے زمین سج گئی تے آسمان سج گئے آقا میرے آئے تے جہان سج گئے السلام علیکم ماشاءاللہ یہ اسی ادارے کا طالب علم ہے محمد سبحان عارف اللہ پاک اس بچے کی آواز میں اور برکات نازل فرمائے اللہ پاک اس بچے کو ان کے والدین کے لیے صدقہ جاریہ بنائے یہ بچہ حمد پڑھ رہا تھا نعت پڑھ رہا تھا لیکن سارے لوگ خاموش بیٹھے تھے سب کو کہنا چاہیے نا سبحان اللہ سب کو کہنا چاہیے نا اونچی آواز کے ساتھ سبحان اللہ سارے دوست احباب کہا کریں تاکہ جو نعت پڑھنے والا ہے یا جو تقریر کرنے والا ہے بیانات کرنے والے ہیں وہ ان کو حوصلہ افزائی ہوتی ہے اللہ پاک سب کو ان چیزوں پر غور کرنے کی توفیق عطا فرمائے